YouTube channel. ایک تاجر مکے دے اندر اپنے اونٹ بیچن واسطے آیا. اونٹاں دی جوڑی بڑی سونی ہے، بڑی سونی ہے، بڑی سونی اونٹاں دی جوڑی ہے. اے اونٹاں دی جوڑی ابو جہل نے ویکھ لئی. ابو جہل کہندا کنے درہم لینی؟ مثال دے طور تے او باروان والا بندہ کہندا 400 درہم. ابو جہل کہندا میں تینوں 200 درہم دیاں گا. آندا نا نا میرا مال بڑا ستھرا ہے، میں 400 تو 1 روپیہ گھٹ نہیں لینا، 400 دی بیچ کے جانی ہے. اللہ اکبر. اللہ مسلمانوں سویر دا کھلوتا ظہر ہو گئی ہے، کوئی گاہک نہیں آیا. اثر ہو گئی ہے، کوئی گاہک نہیں آیا. مغرب دا ٹائم قریب ہے. اس بیپاری دی اکھاں چ آنسو آ گئے. اتنی دوروں مال لے کے آیا وہاں مکے دی منڈی اندر ویچن واسطے تے کوئی گاہک ہی نہیں لگ رہا، کوئی بندہ میرے قریب ہی نہیں آ رہا. ایک بندہ اس تاجر دے کول آیا، ان دے کان اندر آ کے کہندا اللہ والیا تینوں نہیں پتا ابو جہل بے ایمان مکے دا گنڈا بدماش ڈون ہے، جڑی بولی لا دیندا ہے ان دی بولی تے کوئی بولی نہیں لاندا. ہاں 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 ایک بندہ جو موجود ہے جڑا تیرا کام آسان کر سکدا ہے. اللہ تاجر کہندا او کون ہے؟ آندا حرم اندر چلا جا، آمینہ دا لال محمد صلی اللہ ہو. آپ حرم چ عبادت کر رہے نے تے اے تاجر روندا روندا آیا. آندا سونیا کون مکے آئے گا تجارت کرن واسطے؟ اگر تواڈے لوگ انجا کام کرن گے کون مکے تجارت کرن واسطے آئے گا؟ اللہ دے نبی فرماندے نے ہویا کی اے بندہ روئی جاندا تے انہوں نے اپنی گل سناندا. میرے نبی نے فوراً اندے آنسواں نوں پونجیا تے میرے نبی فرماندے نے تیرے اونٹاں نوں میں خریدنا وہاں 400 درہم اندر آپ نے اونٹ خرید لینے. کہو سبحان اللہ. 400 چ خرید لینے تے اونا پیراں دے اوتے ہی میرے نبی نو 200 درہم فائدہ بھی ہو گیا ہے، یعنی 600 دے بک گئے نے. اللہ دے نبی نے سارے دا سارا مال صدقہ کر دیتا ہے. ہیں جی تے تاجر نو نال لیا تے ابو جہل انج کر کے چوڑا ہو کے بیٹھا ہے، سجے کھبے بدماش بیٹھے نے. اللہ دے نبی خالی ہاتھ نال تاجر ہے، تاجر دی باں پھڑی ٹور میرے نال. اس بے ایمان نے تیرے نال انجا سلوک کیتا ہے. فرمایا ابو جہل جو تو کرنا سی کر لے، اج تو بعد تو کسے مکے دے پرونے نو تنگ کیتا تو تیرا او حال کراں گا دنیا ویکھے گی. تے ابو جہل ہاتھ جوڑ کے آندا ہے ٹھیک ہے اج تو بعد تنگ، اج تو بعد تنگ. اگلی گل مزے والی ایک بار سچا چک کے کہو سبحان اللہ. اللہ دے نبی واپس چلے گئے تے جڑے نال بیٹھے ہوندے نا چمچے کرچے آندے نہیں اونجے تے بڑا مامے خان بنیا پھرنا ہے، ڈون بنیا پھرنا ہے، چودھری بنیا پھرنا ہے. بغیر ہتھیار تو آمینہ دا لال آیا ہے تیرے کو بولیا نہیں گیا. آندا مرنے تسی نہیں سی ویندے، میں ویکھ رہا ساں اللہ دے نبی دے نال 2 فرشتے سن جنہاں نے میری گردن تے نیزہ رکھے آیا سی. میں ماڑی جی گستاخی کردا تے نیزہ میری گردن دے آر پار ہو جانا سی. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. Thanks for watching. Please subscribe my YouTube channel Apni Duniya.